السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 806، ottocento sei۔ اچھا جی، کل مینوں ٹائم نہیں ملیا ویڈیو بنان دا، تے دوسری میں اک چھوٹی جیہی ویڈیو بنا کے اپلوڈ کیتی سی کہ ویب پاتنتے ایپلیکیشن جیہڑی اے اوہ ڈاؤن لوڈ کس طرح کری دی، ٹھیک اے۔ اک اوہدا مقصد ایہہ سی کہ چلو جیہڑے نویں سٹوڈنٹ آؤندے نیں، کچھ نوں نہیں پتہ لگدا وی کس طرح جیہڑی اوہ ڈاؤن لوڈ کرنی اے، ٹھیک اے۔ تے دوسرا ایہہ سی کہ کچھ بندے ایپلیکیشن یوز کر رہے نیں، اوہ پرانی اے، جنہاں کافی پہلاں دیاں ڈاؤن لوڈ کیتی اے نا ویب پاتنتے، اوہ پرانے طریقے نال ہی آ رہی اے، ٹھیک اے۔ پرانا طریقہ ایہہ سی کہ اوہدے وچ 40 سوال ہوندے سن esame وچ، تے ٹائم شاید ادھا گھنٹہ ہوندا سی، 30 منٹ ہوندے سن۔ لیکن ہن اوہ رول چینج ہو گئے اے، پتہ ہی ہونا ساریاں نوں کہ ہن 18 کہ 19 منٹ دیندے نیں تے 30 سوال ہوندے نیں، ٹھیک اے۔ اوہ اگر کسے کول پرانی ایپلیکیشن اے، پہلاں دی اوہنے ڈاؤن لوڈ کیتی اے، تے اوہ ڈیلیٹ کر کے تے دوبارہ جیہڑی اے اوہ تسی ڈاؤن لوڈ کر لو، ٹھیک اے جی۔ تے باقی ویڈیو جدوں اپلوڈ کرنا فوری طور تے، اوہ کئی دفعہ ہوندا ایدھروں اپلوڈ ہوندی گئی اے تے اودھروں جیہڑا کوئی ویکھدا اے اوہنوں 1-2 منٹ کلیئر نظر نہیں آؤندی، ٹھیک اے۔ 1-2 منٹ بعد اوہ کلیئر ہو جاندی اے۔ تے اگر فیر وی کلیئر نظر نہ آوے تے اوہ تسی فیر اپنے موبائل توں ویڈیو the quality ودھا لیا کرو، ٹھیک اے۔ اوہ ہوندا اے کہ کیونکہ آٹومیٹک لگی ہوندی اے یوٹیوب اتے، اوہ جس طرح دی تہاڈے نیٹ دی مطلب کوالٹی سپیڈ اے، اوس حساب نال اوہ ویڈیو شو ہون لگ پیندی اے۔ چلو جی، 806 نمبر پیج۔ پچھے اساں پڑھیا سی جی، AM licence پڑھیا سی، اوہدے نال اسی چلا سکدے سی موٹرینا، ٹھیک اے، کواڈریچیکلی لیجیری وی چلا سکدے سی۔ فیر اس توں وڈا لائسنس اوہ سی A1، اوہ اسی حاصل کر سکدے سی 16 سال the age وچ، ٹھیک اے۔ اوہدے نال اسی موٹر سائیکل چلا سکدے سی 125 سینٹی میتری کوبیچی، مطلب 125 سی سی جیہڑا 11 کلو what والا، ٹھیک اے، اوہ چلا سکدے سی۔ ہن ایہہ آ گیا A2 licence, ٹھیک اے جی۔ ایہہ اسی کر سکنے آں 18 سال the age وچ، ٹھیک اے۔ پہلی چیز ایہہ ہو گئی کہ 18 سال the age اسی کر سکنے آں۔ ایہدے نال اسی جیہڑیاں گڈیاں AM licence نال چلدیاں نیں یا A1 نال چلدیاں نیں، اوہ گڈیاں وی ساریاں اسی ایس لائسنس نال چلا سکنے آں، ٹھیک اے۔ فیر ایہدے نال اسی موٹر سائیکل نوں کتنا چلا سکنے آں؟ 35 کلو what تک، ٹھیک اے جی، fino a 35 kilo what تک، ٹھیک اے۔ جیہڑا A1 سی، اوہدے نال کتنا چلا سکدے سی؟ 125 سی سی تے 11 کلو what والا، ٹھیک اے۔ اوہ 11 کلو what سی تے ہن ویکھو 35 کلو what تک آ گیا۔ ایہہ اوہدے نالوں وڈا لائسنس اے۔ ایہہ لائسنس جیہڑے نیں موٹر سائیکل والے نیں۔ ٹھیک اے جی۔ اچھا، اک ہور چیز دے تھلے اوہ گل کردا، ویسے اک ایہہ A2 licence اے نا، اس توں وڈا لائسنس جیہڑا آ وے، ٹھیک اے، اے لائسنس۔ جنہے اے لائسنس کیتے اے، اوہ سارے موٹر سائیکل چلا سکدا اے، چھوٹے نیں، وڈے نیں، سب چلا سکدا اے، ٹھیک اے۔ ایہہ تسی کر سکدے او ڈائریکٹ 24 سال the age وچ، ٹھیک اے۔ 24 سال جیہدی ایج ہووے، اوہ ایہنوں کر سکدا اے ڈائریکٹ۔ ڈائریکٹ توں مطلب کہ جیہدے کول A2 کوئی نہ ہووے۔ اگر کسے کول A2 licence اے، 18 سال the age چ A2 کر سکدے او۔ 2 سال گزر گئے نیں، اس بندے the age ہو گئی اے 20 سال، ٹھیک اے، 2 سال ہو گئے نیں لائسنس کیتے A2، فیر تسی ایہہ لائسنس جیہڑا اے، ایہہ 20 سال the age وچ وی کر سکدے او۔ کیوں؟ کیونکہ تساں A2 کیتے سی پہلاں، تہانوں 2 سال ہو گئے نیں کیتے ہویاں، تے فیر تسی آہ لائسنس 20 سال the age وچ وی کر سکدے او۔ اگر تہاڈے کول A2 licence کوئی نہیں تے تسی ایہہ لائسنس کرنا چاہندے او، فیر ایہدے واسطے 24 سال ایج پوری ہونی ضروری اے، ٹھیک اے۔ باقی ایہدا ٹاپک اگے وی، لیکن ایہدے چ اک سوال کردا، اس واسطے ایہہ چیز دسی اے۔ چلو جی، پہلا سوال، con la patente di categoria A2، کہندا A2 category دے لائسنس نال si possono condurre، چلا سکدے او، i motocicli، motor cycle, di potenza، جیہدی پاور fino a 35 kilo what, 35 kilo what تک ہووے، کہندا اوہ وی موٹر سائیکل چلا سکدے او۔ Rapporto potenza peso، تے اوہدا وزن non superiore، زیادہ نہ ہووے 0,2 کلو what توں۔ ویرو جی، ٹھیک اے۔ اچھا، تھلڑا جیہڑا وے اوہ بیشک نہ پڑھو، کیونکہ کچھ ٹیکنیکل چیزاں نیں تے اوہدا فائدہ کوئی نہیں، ایتھوں تک ہی تسی پڑھ لوے جے کافی اے۔ ٹھیک اے، باقی ویسے میں پڑھ دینا تھلے وی۔ Purché non siano derivati da una versione dello stesso modello che sui libri۔ کہندا کوئی ایسا ماڈل نہ ہووے oltre il doppio della potenza massima، وچ دی پاور زیادہ ہووے۔ ٹھیک اے جی، ویرو تسی زیادہ دھیان ایتھوں تک ہی دینا اے، چاہے 35 کلو what تک دے لو، چاہے ایتھوں تک دے لو۔ ٹھیک اے، اس تک دھیان رکھنا۔ مین ایہدا پوائنٹ کی اے کہ تسی چلا سکدے او fino a 35 کلو what تک۔ ہاں جی سچ، ایہدے وچ اک لفظ آیا peso۔ Peso وزن۔ اور ایہہ جیہڑا وے sempre vero، دو falso، اک B1 نال ہوندا اے تے اک B1 تے اک ہوندا اے 25 کلو what نال۔ ٹھیک اے، ایہہ دو falso نیں ایہدے peso دے۔ دوسرا، La patente di categoria A2، کہندا جیہڑا A2 category the licence اے، abilita، قابل اے یا صلاحیت رکھدا اے، anche alla guida dei veicoli، اوہ گڈیاں چلانے دے وی، che si possono condurre، جیہڑیاں چلا سکدے او، con le patenti A1 نال تے AM نال۔ ویرو جیہڑیاں AM تے A1 نال گڈیاں چلدیاں نیں، اوہ تسی ایس A2 licence نال وی چلا سکدے او۔ تیسرا، La patente di categoria A2، کہندا جیہڑا A2 licence اے، può essere conseguita، ایہہ حاصل کیتا جا سکدا اے یا ایہنوں کر سکدے او، da chi ha almeno 18 anni di età، جیہدی گھٹو گھٹ 18 سال ایج اے، کہندا اوہ ایہنوں حاصل کر سکدا اے۔ ویرو، ایہدے واسطے 18 سال ایج ہونی ضروری اے۔ La patente di categoria A2، کہندا جیہڑا A2 licence a, consente al titolare، کہندا titolare نوں اجازت دیندا اے۔ Titolare کون اے؟ جیہدے کول A2 licence اے۔ ٹھیک اے، کہندا اوہنوں اجازت دیندا اے di trasportare un passeggero، بئی اوہ اک پیسنجر وی لے کے جا سکدا اے، جیکن پچھے بندہ بٹھائی دا اے، کہندا اوہ وی لے کے جا سکدا اے۔ Solo، صرف، se il posto del passeggero، کہندا اگر passeggero دی جگہ تے، جگہ جیہڑی اے previsto، دتی گئی اے، sulla carta di circolazione del veicolo، گڈی دے کاغذاں دے اُتے۔ ویرو جی، اگر گڈی دے کاغذاں دے اُتے لکھے اے، گڈی توں مطلب کوئی موٹر سائیکل، کہ اوہدے کاغذاں اُتے لکھے اے کہ ایہدے اُتے، ایس گڈی اُتے، موٹر سائیکل اُتے پیسنجر بہہ سکدا اے، تے فیر اوہ ڈرائیور لے کے جا سکدا اے اوہنوں۔ ٹھیک اے، ویرو۔ Carta di circolazione libretto نوں آکھدے نیں، جیہڑے گڈی دے کاغذ ہوندے نیں۔ پنجواں، il titolare di patente di categoria A2، کہندا جیہڑا A2 category دے لائسنس دا مالک اے یا لائسنس ہولڈر اے، da almeno 2 anni، گھٹو گھٹ 2 سال توں، بئی 2 سال اوہنوں ہو گئے نیں A2 licence کیتے آ، può conseguire la patente A، کہندا اوہ A licence وی کر سکدا اے۔ ایہہ اوہی چیز جیہڑی میں اگے دسی اے۔ کہندا اوہ بندہ A licence وی کر سکدا اے che abilita alla guida di tutti i motocicli، جیہدے نال تسی سارے موٹر سائیکل چلا سکدے او، anche، بھاویں، se ha meno di 24 anni، بھاویں کہندا اوہدی ایج 24 سال توں گھٹ اے، تے فیر وی A licence نوں کر سکدا اے۔ ویرو جی، ایہہ چیز میں دسی سی کہ A licence کرنے واسطے ڈائریکٹ 24 سال ایج ہونی ضروری اے، ٹھیک اے۔ اگر تہاڈے کول A2 licence نوں 2 سال ہو گئے نیں، ٹھیک اے، فیر تسی A licence جیہڑا 20 سال دی ایج وچ وی کر سکدے او۔ کیوں؟ کیونکہ 18 سال دی ایج تساں ایہہ کیتا A2، 2 سال گزر گئے، تہاڈی ایج ہو گئی 20 سال، تے 20 سال وچ تسی A licence کر سکدے او جے تہاڈے کول ایہہ A2 licence ہے وے تے، ٹھیک اے۔ اچھا جی، چھیواں، il titolare di patente di categoria A2، کہندا جیہڑا A2 licence دا مالک اے، può condurre، اوہ چلا سکدا اے، anche le macchine agricole، کہندا کھیتی باڑی والیاں گڈیاں وی چلا سکدا اے، che rientrano nei limiti، جیہڑیاں اوس لمٹ دے وچ وچ ہوندیاں نیں، di sagoma، جیہڑا سائز شکل دا ہووے، ایس شکل دی، e di massa dei motoveicoli۔ کہندا جیہڑے موٹر سائیکل دے سائز یا اوہدے وزن وچ آؤندیاں ہون، اوہ گڈیاں تسی کھیتی باڑی والیاں وی ایہدے نال چلا سکدے او۔ ویرو جی، sagoma ایہہ اے، sempre vero، چار falso نیں۔ ستواں، La patente di categoria A2، کہندا جیہڑے A2 category the licence اے، può essere conseguita، ایہہ کر سکدے او، da chi ha almeno 20 anni di età۔ کہندے ایہنوں اوہ کر سکدے آ جیہدی گھٹو گھٹ almeno، گھٹو گھٹ کم از کم 20 سال the age ہے۔ فالسو جی، 20 نہیں، 18 چاہیدی ہے ایہدے واسطے، ٹھیک ہے، ایہہ اوہنے دسیا اتے۔ اٹھواں، La patente di categoria A2، جیہڑا A2 category the licence ہے، si possono condurre، کہندے ایہدے نال چلا سکدے ہو، i motocicli، motor cycle, di potenza fino a 25 kilowatt، جیہدی پاور کہندا 25، 25 کلو what تک ہووے۔ ٹھیک ہے، ہن سوال ایتھوں ہی غلط ہو جاندا ہے، کیونکہ 25 نہیں، 35 کلو what تک اسی چلا سکدے ہاں۔ ٹھیک ہے، اگے اوہی چیز جیہڑی میں اگے دسی سی، ایہنوں تھلیوں چھڈ دیا جے، بے شک نہ پڑھیا جے۔ ہاں جی، باقی ایہدے وچ peso آ گیا۔ Peso دسیا سی کہ sempre vero، دو فالسو، اک B1 نال تے اک 25 کلو what. ایہہ ویکھو، 25 تے کلو what اگے آ گیا، ٹھیک ہے، عین اکٹھے ہی۔ ایہہ 25 کلو what آ گیا جی، ٹھیک ہے، فالسو۔ کہندا ایہہ A2 نال تسی، سوری، 25 کلو what والا تسی چلا سکدے ہو ایتھوں تک ہی۔ فالسو جی، ایتھوں تک نہیں، اسی 35 کلو what تک موٹر سائیکل چلا سکنے ہاں۔ اگے نواں، Il titolare di patente di categoria A2، کہندا جیہڑا A2 category دے لائسنس دا مالک ہے یا لائسنس ہولڈر ہے، da almeno 2 anni، گھٹو گھٹ 2 سال توں، بھئی 2 سال اوہنوں ہو گئے نیں A2 کیتے آ، può conseguire la patente A، کہندا اوہ A licence وی کر سکدا ہے، A che abilita la guida di tutti i motocicli، جس نال تسی سارے موٹر سائیکل چلا سکدے ہو، solo، صرف، se si è già in possesso، کہندا اگر già in possesso ہوئے، مطلب تہاڈے کول پہلاں ہی ہے وے، della patente di categoria AM، کہندا اگر AM ہے وے تاں، ed ha più di 24 anni di età، تہاڈی کہندا اگر ایج وی 24 سال توں زیادہ تے تاں تسی ایہنوں کر سکدے ہو۔ فالسو جی۔ اچھا، AM جیہڑی ہے، ایہہ شرط ہونی ضروری کوئی نہیں۔ ٹھیک ہے جی۔ ہن ایہہ دوویں چیزاں جیہڑیاں، دوویں شرطاں ایہنے دسیاں نیں، ایہہ دوویں نہیں ٹھیک۔ کہندا اک تے تہاڈے کول، اچھا، ایہدا مطلب دسدے آں سچ۔ Se è già in possesso، se è già in possesso دا مطلب ایہہ وے وی اگر تسی پہلاں توں ہی مالک ہو، مطلب تہاڈے کول پہلاں توں ہی ہے وے۔ ٹھیک ہے، کیہڑا؟ Della patente di categoria AM، AM جیہڑا لائسنس ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ہن دوویں شرطاں کیویں غلط نیں؟ اک تے ایہہ AM licence ہونا ضروری کوئی نہیں A licence کرنے واسطے۔ دوسرا کہہ رہیا وی A2 نوں 2 سال ہو وی گئے نیں تہاڈے کول، تے فیر وی تہاڈی 24 سال ایج ہونی چاہیدی ہے، 24 سال توں زیادہ ہونی چاہیدی۔ فالسو۔ اچھا جی، ایہدے وچ possesso لفظ آیا ہے۔ Sempre falso، چار vero۔ تن واری ancora نال، اک واری 20 punti، 20 punti نال۔ اوہ سوال ہے، دو واری 20 punti، 20 punti آؤندا ہے، ٹھیک ہے، اوہدے نال vero ہے۔ باقی جتھے آوے دا فالسو ہے۔ 10واں، Il titolare di patente di categoria A2، کہندا جیہڑی A2 category licence دا مالک ہے، non può condurre، کہندا اوہ نہیں چلا سکدا، motocicli، motor cycle, di cilindrata superiore a 150 centimetri cubici، جیہڑا 150 سی سی توں superiore ہووے، وڈا ہووے، e di potenza، تے اوہدی پاور superiore a 25 کلو what, اگر اوہدی پاور 25 کلو what توں زیادہ ہووے تے۔ فالسو جی، 25 کلو what نہیں، اتے توں 35 دسدا سی پیا، 35 تک وی تسی چلا سکدے ہو۔ ٹھیک ہے، فالسو۔ بس ایہدے مین پوائنٹ ایہہ ہی نیں جیہڑے اتے میں دسے نیں کہ 18 سال the age کر سکدے ہو، ایہہ A1، AM والی گڈیاں چلا سکدے ہو تے 35 کلو what تک موٹر سائیکل چلا سکدے ہو۔ ٹھیک ہے، ایہہ ہی ایہدے مین دو تن پوائنٹ نیں۔ اچھا جی، 11واں، La patente di categoria A2، کہندا جیہڑا A2 licence ہے، può essere conseguita، ایہنوں کر سکدے ہو، ایہنوں حاصل کر سکدے ہو، solo، صرف، se si è già in possesso۔ کہندا ایہنوں صرف تاں کر سکدے ہو اگر تسی già in possesso، مطلب تسی پہلاں توں ہی مالک ہو، تہاڈے کول پہلاں ہی ہے وے، della patente di categoria A1۔ کہندا A1 licence پہلاں توں ہے وے تے تاں تسی A2 کر سکدے ہو۔ فالسو جی، ایہہ کوئی شرط نہیں۔ Possesso فیر آ گیا، sempre falso تے چار vero۔ 12واں، La patente di categoria A2، کہندا جیہڑا A2 licence ہے، consente di guidare، ایہہ چلانے دی اجازت دیندا ہے، solo i ciclomotori، کہندا صرف ایہدے نال موٹریناں چلا سکدے ہو، e i quadricicli leggeri چلا سکدے ہو۔ فالسو، ایہہ جیہڑیاں گڈیاں دے ناں لے رہیا، ایہہ تے اسی AM licence نال وی چلا سکنے آں۔ تے فیر ایڈا وڈا لائسنس کرن دی ضرورت کی اے؟ ٹھیک اے، فالسو۔ ایہہ غلط کیوں اے؟ کہندا صرف ایہہ چلا سکدے او۔ ٹھیک اے، اگر ایہہ سولو نہ وچ ہوندا تے فیر سوال ٹھیک ہو جانا سی بئی ایہدے نال ایہہ وی گڈیاں وی چلا سکدے او۔ ٹھیک اے، ہن اوہ کہہ رہیا بئی صرف ایہہ گڈیاں چلا سکدے او، فالسو، تاں غلط پیا ہوندا اے۔ 13واں، la patente di categoria A2، جیہڑا A2 licence اے، non consente di condurre، کہندا اجازت نہیں دیندا چلانے دی، alcun tipo di triciclo a motore، کہندا کسے وی قسم دی triciclo a motore ایہدے نال تسی نہیں چلا سکدے، اجازت نہیں دیندا۔ فالسو، چلا سکنے آں۔ اچھا جی، 807، 807۔ 807 تے جی گل کرن لگا اے لائسنس دی۔ ایہہ اے لائسنس جیہڑا وے موٹر سائیکل والا لائسنس اے تے سب نالوں وڈا لائسنس ایہہ وے موٹر سائیکل واسطے۔ ایہدے نال جنے وی موٹر سائیکل نیں تسی چلا سکدے او، ٹھیک اے۔ ایہدے نال تسی tricicli a motore وی چلا سکدے او، لیکن شرط اے وے تہاڈی 21 سال توں ایج، مطلب 21 سال ایج ہو جاوے۔ اوہ کس سینس وچ؟ جدوں تساں 20 سال the age وچ ایہنوں کر لیا۔ 20 سال the age وچ اے لائسنس کیویں ہوندا اے؟ A2 licence تساں کیتا 18 سال the age وچ، 2 سال گزر گئے، تہاڈی ایج 20 سال ہو گئی اے۔ 20 سال دی ایج وچ تسی اے لائسنس کر سکدے او اگر تہاڈے کول A2 licence ہے وے تے، ٹھیک اے۔ فیر تسی tricicli وی چلا سکدے او، لیکن 21 سال پوری ہو جاوے ایج تاں، ٹھیک اے۔ اچھا جی، ایہدے چ اک ہور چیز سی، ایہہ تے آ گیا 24 سال والا، اگر تساں ڈائریکٹ کرنا اے تے۔ باقی ایہدے نال A1، A2، AM والیاں گڈیاں چلا سکدے او، ٹھیک اے۔ چلو، باقی اوہی چیزاں نیں۔ Con la patente di categoria A، کہندا اے کیٹیگری دے لائسنس نال، si possono condurre، چلا سکدے او، tutti i motocicli، کہندا سارے ای موٹر سائیکل چلا سکدے او۔ اگے اوہنے بریکٹ دسیا، con o senza carrozzetta، مطلب جیہدے اتے اوہ باڈی جیہی ہوندی اے یا جی senza ہوندے نیں، vero جی، ٹھیک اے۔ ایہدے ول بیشک اینا نہ دھیان دیو، ایتھوں تک ٹھیک اے۔ دوسرا، con la patente di categoria A، کہندا اے کیٹیگری دے لائسنس نال، si possono condurre، چلا سکدے او، tutti i tricicli a motore، کہندا ساریاں tricicli a motore چلا سکدے او۔ Ma، ہن ایتھوں گل کرن لگا اے، کہندا ma لیکن، solo se il conducente، صرف جے کہندا ڈرائیور، ha almeno 21 anni، اگر اوہدی گھٹو گھٹ 21 سال ایج اے تے فیر ساریاں چلا سکدا اے، ٹھیک اے۔ اگر 21 توں چھوٹی ہووے تے فیر 15 کلو what والی چلا سکدا اے۔ اگر 21 ہو گئی اے تے فیر ساریاں چلا سکدا اے۔ تیسرا، la patente di categoria A، کہندا جیہڑا اے لائسنس اے، abilita a guidare tutti i motocicli، کہندا سارے موٹر سائیکل چلانے دے قابل اے، بئی ایہدے نال سارے موٹر سائیکل چلا سکدے او، di cilindrata superiore a 50 centimetri cubici، کہندا جیہدا سلنڈر 50 سی سی توں، مطلب 50 سی سی توں وڈا، اوہ وی چلا سکدے او۔ Anche se sviluppano، بھاویں اوہ بناندا اے، una velocità superiore، زیادہ سپیڈ، a 45، 45 توں، vero جی۔ کوئی وی اے، چھوٹا اے، وڈا اے، ایہنوں چھوٹی توں چھوٹی لمٹ دسی اے بئی ایس توں وڈا وی چلا سکدا اے، vero۔ ایہہ تاں 35 کلو what توں وڈا چلا سکدا اے، جو وی ہووے، ٹھیک اے، vero، چلا سکدا اے۔ چوتھا، la patente di categoria A، کہندا جیہڑا اے کیٹیگری دا لائسنس اے، può essere conseguita، ایہہ حاصل کیتا جا سکدا اے یا ایہنوں حاصل کر سکدے او، con accesso diretto، بئی کہندا ایہنوں ڈائریکٹ وی حاصل کر سکدے او اے لائسنس نوں۔ Da chi non è già titolare، بئی جیہدے کول کوئی نہیں یا جیہڑا مالک نہیں، di patente A2 دا، کہندا اوہ ایہنوں ڈائریکٹ وی کر سکدا اے۔ Da almeno 2 anni، گھٹو گھٹ 2 سال توں، solo صرف، se ha compiuto 24 anni di età، کہندا ڈائریکٹ صرف تاں کر سکدا اے جے اوہدی 24 سال ایج پوری ہو گئی اے۔ تے vero جی، اگر اوس بندے کول جیہنے لائسنس اے کرنا اے، اوہدے کول A2 licence کوئی نہیں، یا اوہدے لائسنس نوں 2 سال نہیں ہوئے A2 نوں کیتیاں، تے فیر اوہدی 24 سال ایج ہونی ضروری اے، فیر اوہ کر سکدا اے ڈائریکٹ۔ ٹھیک اے، accesso diretto، direct. اچھا جی، چوتھا، پنجواں، la patente di categoria A، کہندا جیہڑا اے لائسنس اے، può essere conseguita، ایہہ حاصل کیتا جا سکدا اے، A 20 anni di età، کہندا 20 سال the age چ وی ایہنوں حاصل کر سکدے او۔ Con accesso graduale، مطلب اک سپیشل اجازت دے نال کہہ لو۔ Da chi è titolare di patente A2، کہندے جیہڑا مالک اے یا جیہدے کول ہے وے A2 licence da almeno 2 anni، گھٹو گھٹ 2 سال توں، اوہ کہندا ایہنوں 20 سال the age وچ وی کر سکدا اے۔ ویکھ لو جی، ایہہ ای اوہ چیز جیہڑی میں اگے بار بار دسدا سی پیا۔ ٹھیک اے۔ اچھا، ایہناں دو چیزاں ول دھیان رکھنا اے۔ ایہہ اتے چوتھے سوال چ اوہنے کہیا کہ accesso diretto۔ Accesso diretto مطلب ڈائریکٹ، وی ڈائریکٹ ایہہ کر سکدا اے۔ ڈائریکٹ کیویں کر سکدا اے؟ 24 سال the age ہونی ضروری اے۔ ٹھیک اے۔ تھلے اوہنے کہیا accesso graduale، مطلب کہہ لو کہ اک سپیشل اجازت دے نال۔ ٹھیک اے۔ ایہدے واسطے کی اے؟ اوہ 20 سال the age وچ وی کر سکدا اے، لیکن A2 نوں 2 سال ہو گئے ہون تاں۔ ٹھیک اے جی، ایہناں دو چیزاں ول دھیان رکھنا ایہدا۔ اچھا جی، چھیواں، La patente di categoria A، کہندا جیہڑا اے کیٹیگری دا لائسنس اے، abilita anche alla guida di veicoli، اوہ گڈیاں چلانے دے وی قابل اے، مطلب ایہدے نال اوہ گڈیاں وی تسی چلا سکدے او، che si possono condurre، جیہڑیاں چلا سکدے او، con le patenti A1 نال، A2 نال تے AM نال۔ ویکھ لو جی، ایہدے نال تسی ایہہ ساریاں گڈیاں چلا سکدے او۔ ستواں، Con la patente di categoria A، a category دے لائسنس نال، si possono condurre، کہندا چلا سکدے او، anche tricicli، کہندا tricicli وی چلا سکدے او، di potenza superiore 15 kilowatt، جیہدی پاور 15 کلو what توں زیادہ ہووے، superiore ہووے۔ Ma، لیکن، solo se il conducente، لیکن کہندا صرف تاں جے ڈرائیور، ha almeno 21 anni di età، اوہدی گھٹو گھٹ 21 سال ایج ہووے تے تاں کہندا اے 15 کلو what توں وڈی tricicli وی چلا سکدے او۔ ویکھ لو، دسیا سی کہ اگر آ لائسنس تہاڈے کول، تہاڈی ایج 21 سال پوری نہیں ہوئی تے فیر تسی 15 کلو what تک tricicli چلا سکدے او۔ اگر پوری ہو گئی اے تے فیر ساریاں tricicli چلا سکدے او، وڈی اے چاہے چھوٹی اے۔ اچھا جی، اٹھواں، Con la patente di categoria A، کہندا اے کیٹیگری لائسنس نال، si possono condurre، چلا سکدے او، i motocicli، motor cycle, di qualsiasi cilindrata، کہندا کسے وی cilindrata، کسے وی سلنڈر، کسے وی سی سی دا چلا سکدے او، purché abbiano una potenza، تے کہندا لیکن اوہناں دی جیہڑی potenza، power ہووے، inferiore، گھٹ، a 35 کلو what توں، 35 کلو what توں، per i primi 2 anni dal conseguimento۔ جدوں کہندا اے ایہہ لائسنس حاصل کیتا جے، پہلے 2 سال اوہناں موٹر سائیکل دی جیہڑی پاور اے اوہ 35 کلو what توں گھٹ ہووے تے اوہ تسی چلا سکدے او۔ Falso جی، ایہدے جدوں ایہہ لائسنس کر لیا اے، فیر موٹر سائیکل دی ایہدے تے کوئی لمٹ نہیں۔ نواں، Con la patente di categoria A، کہندا اے کیٹیگری دے لائسنس نال، si possono guidare، چلا سکدے او، i quadricicli non leggeri وی چلا سکدے او، qualunque sia età del conducente، کہندا کوئی وی ایج ڈرائیور دی تے تسی quadricicli non leggeri وی چلا سکدے او۔ Falso جی، ایتھے وی شرط 21 سال والی آ جانی اے۔ ٹھیک اے، تے qualunque آ گیا، کیونکہ موٹر سائیکل دی گل نہیں نا کر رہیا، گل کردا پیا quadricicli non leggeri دی۔ موٹر سائیکل تاں سارے چلا سکدے او، لیکن quadricicli non leggeri دی گل کر رہیا۔ ایہدے نال تسی چھوٹیاں چلا سکدے او، وڈیاں نہیں چلا سکدے۔ وڈیاں چلان واسطے 21 سال ایج ہونی ضروری اے۔ Qualunque آ گیا جی۔ ایہہ وی sempre falso تے چار vero۔ تن واری binari نال آؤندا اے، اک واری luce نال آؤندا اے۔ ٹھیک اے، فیر رپیٹ کر دینا، qualunque، sempre falso، تن vero، سوری، چار vero۔ تن واری binari تے اک واری آؤندا اے luce نال۔ اچھا جی، 10واں، La patente di categoria A، کہندا جیہڑا اے کیٹیگری دا لائسنس اے، Può essere conseguita، ایہہ حاصل کیتا جا سکدا اے یا ایہنوں حاصل کر سکدے او con accesso graduale۔ کہندا accesso graduale نال ایہنوں کر سکدے، مطلب جیہڑی اک سپیشل اجازت دتی گئی اے۔ A 18 anni di età، کہندا 18 سال the age کر سکدے او۔ ہن سوال ایتھوں غلط ہو جاندا اے، ٹھیک اے۔ ایہہ اتے ویکھو، accesso graduale اوہنے کہیا سی تے 20 سال اوہنے ایج دسی اے، ٹھیک اے۔ کہندا 18 سال the age ایہنوں حاصل کر سکدے او، da chi è già titolare، جیہڑا پہلاں توں ہی مالک یا جیہدے کول پہلاں ہے وے، di patente A1 دا، da almeno 2 anni، گھٹو گھٹ 2 سال توں۔ Falso جی، ایہہ چیزاں ساریاں ہی غلط نیں، کیونکہ A1 دا ایہہ لائسنس کرنے نال کوئی تعلق نہیں، ٹھیک اے جی۔ A2 2 سال توں ہونا چاہیدا اے تے باقی 18 سال the age چ نہیں ہوندا، یا ایہہ 20 سال the age چ ہو سکدا اے، مطلب گھٹو گھٹ 20 سال ایج اے جے تہاڈے کول A2 نوں 2 سال ہو گئے نیں تے۔ اگر A2 کوئی نہیں کول تے فیر 24 سال ایج ہونی چاہیدی اے۔ 11واں، con la patente di categoria A، کہندا اے کیٹیگری لائسنس نال، si possono condurre، چلا سکدے او، anche tricicli di potenza superiore، کہندا اوہ tricicli وی چلا سکدے او جیہدی potenza superiore، power زیادہ ہووے، a 15 kilowatt، 15 کلوواٹ توں، qualunque sia età del conducente، کہندا ڈرائیور دی کوئی وی ایج اے تے تسی 15 کلوواٹ توں وڈیاں وی tricicli چلا سکدے او۔ Falso جی، 21 سال گھٹو گھٹ ایج ہونی ضروری اے۔ Qualunque فیر آ گیا، sempre falso۔ تے vero ہوندے نیں چار، اگے دسے نیں تن binari نال تے اک luce نال۔ 12واں، la patente di categoria A، a category the licence جیہڑا اے، si può essere conseguita، ایہنوں حاصل کر سکدے او، لے سکدے او، con accesso diretto، کہندا ایہنوں ڈائریکٹ وی لے سکدے او۔ ہن ڈائریکٹ جدوں گل کرے تے تہاڈے ذہن وچ کی ہونا چاہیدا اے کہ اگر ڈائریکٹ کرنا اے تاں 24 سال ایج ہونی چاہیدی اے، ٹھیک اے۔ کہندا accesso diretto، ایہنوں ڈائریکٹ وی کر سکدے او۔ Anche da chi non è già titolare، بھاویں اوہ بندہ جیہدے کول کوئی نہیں پہلاں توں، di patente A2 da almeno 2 anni، we A2 licence کوئی نہیں گھٹو گھٹ 2 سال توں، کہندا اوہ ڈائریکٹ وی کر سکدا اے۔ Purché abbia compiuto، جے اوہدی پوری ہو گئی ہووے، 21 anni di età، 21 سال the age. Falso جی، کیونکہ 21 سال the age نہیں، اگر ڈائریکٹ کرنا اے تے ایہدے واسطے 24 سال the age ہونی چاہیدی اے، 21 سال نہیں۔ 13واں، la patente di categoria A، کہندا جیہڑا اے کیٹیگری دا لائسنس اے، conseguita، حاصل کیتا جے، per con accesso diretto، direct, ad almeno 24 anni di età وچ تہاڈی گھٹو گھٹ 24 سال ایج ہووے، consente di condurre، تے کہندا اجازت دیندا اے چلانے دی، tutti i motocicli، سارے موٹر سائیکل، ma لیکن solo in Italia، لیکن کہندا صرف اٹلی دے وچ۔ بئی 24 سال the age وچ تساں ڈائریکٹ اے لائسنس کیتا اے، کہندا سارے موٹر سائیکل چلا سکدے او، ma solo in Italia، لیکن صرف اٹلی دے وچ، per guidare all'estero، تے کہندا چلانے واسطے all'estero، مطلب کسے باہر دے ملک، دوسرے ملک وچ چلانے واسطے موٹر سائیکل، è necessario، ضروری اے، sostenere un ulteriore esame۔ کہندا باہر دے ملک موٹر سائیکل چلانے واسطے sostenere کرنا اے، پاس کرنا اے، un ulteriore esame، اک دوسرا کوئی esame پاس کرنا اے۔ Falso جی۔ اگر 24 سال the age کیتا اے، تسی جتھے دل اے گڈی موٹر سائیکل چلاؤ۔ اچھا جی، ایتھے لفظ آیا سی اک، اچھا جی، چلو، مینوں صحیح طرح یاد نہیں۔ چلو چھڈو، ایتالیا دا سی کچھ، لیکن ایہہ کمنٹ وچ دس دیوے جے، لکھیا جے، تے میں ایہدا نا چیک کر کے دس دیاں دا۔ ایتالیا جیہڑا وے۔ 14واں، per conseguire، کہندا حاصل کرنے واسطے، la patente di categoria A، a category the licence, in ogni caso، کہندا ایہہ لائسنس حاصل کرنے واسطے، in ogni caso، ہر حالت دے وچ، necessario، ضروری اے، avere compiuto almeno 24 anni di età۔ کہندا ہر حالت وچ ہی تہاڈی 24 سال ایج پوری ہونی چاہیدی اے، تاں تسی ایہہ لائسنس کر سکدے او۔ Falso جی۔ 20 سال the age وچ وی کر سکنے آں، اگر تہاڈے کول A2 licence نوں 2 سال ہو گئے نیں، ٹھیک اے۔ اچھا، ایہدے وچ اک چیز مشکل اے ایس پیج دے وچ، جیہڑا ایہہ پچھدا اے کہ بھئی ایہہ جیہڑا لائسنس اے 20 سال the age وچ وی ہو سکدا اے۔ بس ایہہ ہی چیز ایہدے وچ تھوڑا تنگ کردی، باقی نارمل اے سب کچھ۔ تے ogni caso آ گیا، sempre falso تے دو vero نیں۔ ٹھیک اے جی۔ تے اک ہوندا اے sporge نال تے دوسرا ہوندا اے sbocchi نال۔ Ogni caso، sempre falso، دو vero، اک sporge نال اور اک sbocchi نال۔ ٹھیک اے جی۔ اج دو ای پیج پڑھن ہوئے نیں ایس ویڈیو وچ۔ ٹھیک اے، میں دوسری ویڈیو بنا کے اپلوڈ اج ای کر دیواں گا، کیونکہ چلو کم از کم چار پنج پیج ہو جان۔ ایہہ ہن ایس توں بند، ایس توں کر رہے، ویڈیو زیادہ لمبی ہو جاندی اے، فیر اپلوڈ مشکل ہوندی اے۔ ٹھیک اے جی، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اللہ حافظ جی۔